روایات آیا کہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا بوقت وصال والد خود حضور سید عالم دے وصال تو پہلے حاضر ہوئی، ابا جی اے حسین اے حسن اس وچ تو بڑے کچھ نظر آ رہے ہیں جلوے حسین دے وچ بڑے بڑے لوگ، کچھ مینو خواباں آئیاں کچھ میں ویکھیا تے حسن دی اولاد وچوں مینو کوئی نظر نہیں آیا۔ فرمایا کہ تیری اولاد وچوں جڑے 11 بندے ہو سن نا، اس میرے حسن پتر دے وچوں ایک بندہ پیدا ہوئے گا جڑا انہاں 11 دا مدر ہوئے گا، اور وہ عبد القادر جیلانی ہے۔